آج جڑے اسی ٹوپیاں پائیاں آسنا بھی پگڑیاں بنیاں نے اے جڑی اسی صفاں تے نمازاں پڑھنے آؤ اے ساری بنیاد دے تھلے ماں ختیجہ دا مال ہے او لوگو ماں ختیجہ محسنہ اسلام ہے محسنہ کائنات ہے میرے نبی نے فرمایا آئینہ ماں مثل ختیجہ بیویاں تے اور بھی نے پر ختیجہ ختیجہ ہے الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اللہ پاک دے محبوب دے بیوی نے سارا مال اسلام دیاں بنیاداں چلا دیتا ہو میریاں پہنا بھی سننی پہنے زندگی چ اپنی مندری مسجد لا دیا کر کنا چوالیاں کانٹے کوکے جدو بیمار پویں لا دیا کر اللہ دے رستے چے انہاں نواں نے تار لینا ہی انہاں پترا تیاں نے وانڈ لینا ہی ایک کوکے اللہ دے راہ تے خرچ کریا کر قیامت تک صدقہ جاریہ بن جان گے کوکا منڈیاں نے منڈیا تے 2,000 نہیں آنا کانٹے کڑیاں نے منڈیاں نے منڈے نہیں پہنا لاکھ لاکھ بھی نہیں آنا 10,000 بھی نہیں آنا نہیں پہنا کانٹے کولیاں تے کوکے اللہ دے راہ تے لا جیا کر کہ یا نصیحت کر جیا کر جڑی انوان والی ہے انہوں میرا کوکا دے دیا جے اللہ دی قسمیں میریاں پہنا تیان نظرہ سنن نہیں پہنے اپنی آخرت بنا کے جایا کر ویرا تمہیں اپنی آخرت بنایا کر اللہ اکبر لفظ بڑے وڈے کہن لگا میں میرے نبی دی بیوی اپنا مال اللہ دے رستے چلا دیتا ہو نبی پاک نے اسلام دیاں بنیاداں دے وچ فرش پا دیتا ہو ختیجہ پاک دے مال دے نال نیاں بھر دتیاں آج 1500 سال ہو گئے نے انہاں نیاں تے اسلام دی بنیاد کھڑی ہوئی ہے انہاں نیاں تے آج اسلام کھڑا ہے جڑیاں نیاں چ پیسہ ماں ختیجہ دا لگا ہے اللہ اکبر اللہ اپنیاں بیٹیاں دے نام ختیجہ رکھیا کر اپنیاں بیٹیاں نو سیرت ختیجہ پڑھایا کر ذرا لفظ بڑا وڈا ہے میرے نبی کریم دی بیوی نبی پاک دے نال محبت بڑا کر دیئے 40 سال ہو گئے میرے نبی دی عمر اعلان کیتا لوگوں قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک الارض والعجم لوگوں اللہ نو الہ مان لو ان شرک لظلم عظیم انہم من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ لوگو اللہ نہ شرک نہ کرو اللہ وحدہ لا شریک ہے وہ دا کوئی شریک نہیں وہ دے تو علاوہ کسی نو سجدہ جائز نہیں وہ دے تو علاوہ کسی دے نام دی نظر نیاز جائز نہیں ماں ختیجہ عورت ہے جنہیں کارچ سب تو پہلو کیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمد عبدہ والرسول میرے نبی کریم ایک دن زخمی حالت چکار آئے تے سجدہ ختیجہ نے انج کپڑا پھڑے آئے تے میری ماں ختیجہ نے کپڑے نو ساڑے آؤ تے حضور دے زخماں نو مرم پٹی کی تھی نی پیرا خامد دے زخم پریا کر خامدانو زخم دئی دے نہیں خامدانو دلاسے دئی دے نہیں عورتاں مرداں دے سکون واسطے بنائیاں نے میرے مصطفیٰ دی بیوی کی آندی ہے سونیا تاڑا رب تانو نہیں چھڑے گاؤ تسی یتیماں دے سر تے ہاتھ رکھن والے تسی بیوہ عورتاں دے سر تے ہاتھ رکھن والے میرے مصطفیٰ کریم بڑی شان والا ایک دن ایسا بھی آیا 3.25 سال ہو گئے شیب ابی طالب جو میرے نبی نو قید کر دیتا گیا ہے آج جمعے دیاں آخری گلاں نے پلے بنن والیاں نے 3.25 سال ہو گئے پتر بیٹھ جا کرو میرا چان بھجا ہی پھردا رہنا جمعے لفظ سنیا کرو ذرا تیان نال کائنات دے سردار نبی نو ماننے والو میریاں پہنا بھی سن میرے ویر بھی سن میرے نبی کریم اوہ بولو امیر دی بیٹی گریب کر پوکھ کٹے دانا کمال ہے گریب دی بیٹی گریب کر پوکھ کٹے کمال نہیں ماں ختیجہ نے رج کھادا سی آج اسلام دی خاطر پیٹ سک کے نال لگ گیا آنتڑیاں سک کے نال لگ گئیاں وہ لوگوں جملہ سننے والا ہے جو آئیاں تگڑیاں دی نال پیار کرنا ہے ماڑیاں نہ پیار نہیں کردہ تگڑیاں نو چھوٹا گوشت ماڑیاں نو گوبھی کھوانا ہے نہیں پہنا تیرے بھی بڑے لمبے حساب ہونے
نے جنوں دھی دئی دیے دولت ویکھ کے نہیں دئی دی انہوں تے مرد سمجھ کے دئی دیے تھی کہ میری دھی دے گھر دی جا کے نسل ودائے گی جد ودائے گی جے بندہ ویکھ کے رشتہ کرے کروڑ پتیے تے شادی تو بعد نہ فراڈ ہو جائے وہ ککھ پتی ہو جائے مینوں دس دھی واپس لئی دیے نہیں لئی دی تے پھر سوچ لانا یہو جیاں چیزاں نہ رکھیا کر راتی ستی بادشاہ زادی دن چڑھیا ہو فقیر گئی آؤ ذرا لفظ سننے والا ہے رپے دے باسیو محمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والو سنیے کدی بھی آج سالے بڑے انترے نے تگڑا پنویا آوے فون تے پوچھ دے آپ کہاں پہنچے کدھر پہنچے میں آپ کو ایئرپورٹ سے لینے آ جاؤں پتہ نہ تو سور لبنا ہے مال لبنا آئی فون پرو میکس لبنا ہے 16 پرو میکس لبنا ہے تے ماڑے کولوں کی لبنا ہے ماڑے نو کون فون کردا تے پوچھ دائے نا میرے ویراؤ آج جمعے چ بڑیاں چیزاں میں سمجھائیاں نے اپنے ایمان بنا کے جاؤ دولت نہ ایمان نہ رکھو میرا میری نہ ایمان نہ رکھو کلمے نہ ایمان رکھو محمد عربی دے رشتے نہ ایمان رکھو کہ کلمہ پڑھنے والا میرے سر دا تاج ہے سنیے بڑا وڈا جملہ ہے میرے نبی کریم پونے 3 سال ہو گئے قید نہیں پانا جی بائی کاٹے سیدہ ختیجہ دے پیکیاں تو تھوڑا جا سالن آیا ہو تے ماں نے سالن اپنیاں بیٹیاں کے پیش کیتا ہو تے کہن لگے بیٹیو کھانا کھا لو آندیاں ماما جب تک ساڑا بابا محمد نہ کھائے اساں سالن نہیں کھانا میرے نبی دیاں بیٹیاں نے سالن کھان تو انکار کر دیتا ماں ختیجہ پاک دنیا تو چلے گئی اینا بیماری لگی آنتڑیاں دی میرے آقا نے اینا غم کیتا آئی میرے نبی نے غم دا سال قرار دیتا وہ سنو لوگو دنیا چ بیوی مر جائے اے دے کفن یاد رکھیا کر اے دے کمرے یاد رکھیا کر نہیں پہنا تمہیں دیاں وفاواں دے کے مری تیرے خامت تیرے مرن تو بعد بھی تیرے کمرے یاد رکھن تیرے بسترے یاد رکھن اب ایک ماں ختیجہ ہے قل جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا حق غالب آ گیا اللہ پاک نے استستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بالف من الملائکات مردفین اللہ پاک نے بدر دی جنگ فتح کرا دیتی میرے نبی بیٹھے نے مسجد نبی چو کہہ دیا ہے نے آپ فرماندے نے پترو انہاں کی سلوک کریے او قریشیو کی سلوک کران ذرا سنیا جتے آندے نال ایک صحابی آندا سونیا انہاں کولو پیسے لو اپنی فوج مضبوط کرو میرے آقا کہندے نے ٹھیک ہے انہاں وچ میرے نبی دا ایک سکا جو آئی ابو العاص سامنے آیا آپ فرماندے نے ابو العاص تیرے کل کیے تو جنگ چو آیا ہے قیدی بن کے آدھا سونیا میرے کل ایک ہار ہے ادھر میرے الویکھیا جے مصطفیٰ دے سامنے ایک ہار آیا ہے میرے آقا دیاں اکھاں ڈلن لگ پیانے ہتھی جنانو دفن چکریے مکی آس دی بچھڑ گیا دی پل پل یاد ستاوے پر ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھرا مڑ وطنہ ول پایا نہیں کچھ سنیا حال سنایا نہیں چھاڑ پنجرے اڈ شہباز گئے کر اروال پرواز گئے کر وتھاں دور دراز گئے فانی چند دن جگتے جی گے نے پھر موت پہ آلہ پی گے نے میرے نبی کریم دیاں کھانڈونا لپیاں پتران دینے صحابی آندے آقا روئے کیوں فرمایا پترو تاڑی ماں ختیجہ دا ہار سامنے آگے ہے اے میری ماں ختیجہ تیری عظمت نو سلام اے میری ماں ختیجہ تیری شان نو سلام نبی پاک کہندے نے پترو میری بیوی تاڑی ماں آئینہ ماں مثل ختیجہ منو عورتاں چو ختیجہ دی مثل کوئی عورت نظر نہیں آندی ایک دن نبی پاک دی بیوی نے کیا سونیا اس وڈیری عورت دا نا ہی لیندے رہندے جے آپ فرماندے نے آج تو بعد گل نہ کرنا آج جڑا ریاض الجنہ ہے آج جڑا مکہ مکرمہ ہے آج جڑی اسلام دی دولت ہے یہ دی بنیاد وچ میری ختیجہ دا مال لگا ہے
میری ختیجہ دا مال اوہ نکمیوں بیویاں کولو مال کھا کے بھی انہوں گالاں کٹ دے جے بیویاں دے ماپیاں دے دیتے پیسے خرچ کے بھی سوریاں نو گالاں کٹ دے نمک حرامو وہ سان فراموشو ہاڈرام جوائیو حیا کرو تانو شرمانی چاہی دیئے آویخ مصطفیٰ دا کردارے فرمایا اینما مثل ختیجاؤ میری ختیجہ دے میرے تے احسانی بڑے نے نبیاں دا سرداروں کے کہہ رہے آئے پترو اے تاڑی ماں دا ہار تاڑی پہن نو نشانی دیتی ہے جے کبوتے واپس کر دیئے آندھے سونے اساں کی کہنا ہے او ناواریاں نے جانا نالے مال دیتے نے پھر اللہ نے میرت بے کمال دیتے نے زن زرزمین لوگوں کے سکم دی انہاں جگران دے ٹکڑے بھی بار دیتے نے کیا آوے گا کیا پیشے کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری ہے کہندے نے تنوار دیوان میں منوار دیوان مدینے دے چن تو میں چنوار دیوان مالا والے سخی نہیں ہوندے سخیاں دے کل مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے ماں ختیجہ دار مصطفیٰ نے ویکھیا نا آپ نے فرمایا ابو لاس ہار لے جا میری تینوں دبی تے نال کبھی پیو تیاں دیاں چیزاں لیندے نہیں فب دے تیاں نو دے دے فب دے مصطفیٰ نے ہار واپس کر تے نال کیا ابو لاس میری تینوں مدینے واپس پہ میرے نبی دی بیٹی واپس آ رہی ہے باہر نے نیزہ مارے آؤں تے زخمی حالت میرے نبی دی بیٹی دا جسم پیٹ دے وچوں بچہ ضائع ہو گیا حمل گر گیا زخمی حالت مدینے آئیانا تے مصطفیٰ فرماندے نے میری دی خیر ہے نا آندھی بابا ہے بار بن اسود نے نیزہ مارے آئے جس نبی نے کسے نو کدی بد دعا نہیں دیتی آج مصطفیٰ فرماندے نے او پترو اے بار زندہ ملے یا مردہ ملے انہوں لے کے آیا جے او جوائیو او سوریانو کدی بھی اتھو تک مجبور نہ کرنا او تیاں دے دکھ کدو جرے جا دینے جنہ پھلاواں کو پالیاں ہون میرا ایک بیٹا تے 4 بیٹیاں ہیں نوریز ناصر مدنی میرا بیٹا میں نو کہندہ ہے پاپا اب مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے تو میں نے پیار سے سمجھایا بیٹا مہمانوں کو کون جھڑکتا ہے مہمانوں کو کون مارتا ہے تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے چالیاں تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے چالیاں پاپیاں کدی نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپے آندے گر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں شاواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے شاواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال بڑا وڈا جملہ جے سمجھا جائے میرے مصطفیٰ دی بیٹی پر بھی بڑے شان والی ہے آپ فرماندے نے میری بیٹی نو واپس
بھیج دے جڑے والے جناب سیدہ زینب واپس آ رہی ہیں رقیہ ام کلثوم تیری عظمت و سلام میرے آقا فرماندے نے لے کے واپس آ جے جڑے والے آ رہی ہے آپ فرماندے نے گل سنو پترو جے کعبے دے گلاب چ چھپیا بھی ملے انہوں معاف نہ کرے حاجی کعبے دے گلاب چ بھی چھپیا ملے انہوں معاف نہ انہیں میرے دکھ ہی بڑا دیتا اور دسو ہے جڑا نبی تیدہ نہ درد برداشت نہ کرے وہ تیدہ حق کھان دے گا کدی نہیں کھان دے جتنی آنکھوں میں آنسو ہیں ذرا سنیے دھیان نال آج میں ویکھ رہا ہر بندے دیا کشک بارے لفظی بڑا درد والا سی میرے آقا کریم نو ماننے والو میرے نبی نے جناب جی جنگ فتح کیتے تے ہجے نبی پاک دی بیٹی سیدہ رقیہ اللہ نو پیاریاں ہو گیاں بدر دا موقع ہے نبی پاک پہلے مسجد چے جاندے نے آج سدھے ادھر آ رہے تے حضرت عثمان نے گھنی روئی جا رہے آپ فرماندے عثمان کیوں رو رہے ہیں مینوں میری دی قبر تے لے کے چلو مصطفیٰ قبر تے گئے آپ فرماندے نے تیو تسا بابے نہ بڑیاں وفاواں کیتیاں نے میرے مصطفیٰ دیاں دعاواں نال دی قبر تے مصطفیٰ کھڑے نے تے میرے آقا فرماندے عثمان آج تو بعد اعلان سن لو اگر میریاں 100 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگر تیرے نکاح چ دیندا ہوں لوگوں میرے پاک نبی نے اپنے عثمان نو دوسری بیٹی دا نکاح بھی دیتا سیدہ ام کلثوم اور لوگ کو گل اے ہوئی ہے جنہیں بیٹھے جے اپنا ایمان بنا لو میرے مصطفیٰ دا کردار منو سیدہ ختیجہ نال میرے نبی آخری وقت تک وفاواں نبھائیاں نے آج ساڈا بھی ایمان انجدا ہونا چاہیے ہے مر لگیاں بھی کیا کرو پترو میریاں تیاں لی بوئے کھلے رکھے آجے میریاں تیاں لی دروازے کھلے رکھے آجے میریاں بیٹیاں لی دروازے کھلے رکھے آجے کیوں جانا ہی جانا اس دنیا تو اور دنیا دے اندر اڈ گیا تو تاجڑا بولیاں سی پامداؤ رہ گیا پنجرا کھالی ڈر پہ آمداؤ سکے تو سکا کوئی ہاتھ نہیں الاؤداؤ ٹوٹ گئے نے رشتے دور تائیں پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے اتار دیو کپڑے دے آپ سنایا ہے کسے دے دل ذرا ترسنا آیا ہے پڑھن کو شاک تھاؤں تھائیں پھر دے کے گسل گل وچ کفنی چاپائی آؤ لے ہوئے ویرا تیری ایوئی کمائی آؤ چھوڑ کے چلے تینوں پہنا تے پائی آؤ کسے بھی ساس کی تانائی حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ ایک ولی گزرے نے جڑا ولیاں دا منکر ہے نا پکا بے ایمان ہے حضرت مالک بن دینار کہندے نے ایک بندے نے کہا جی میں نے لکھ کے دو میں جنتی ہے تو میں مسجد بنا دینا انہاں کہا بھی جنتی ہے کوئی لکھ کے تو دے نہیں سکتا بولو کوئی کسی نے جنتی لکھ کے دے سکتا اپنے اپنا نہیں پتا انہوں نے کہا نہیں میں نے لکھ کے دے میں مسجد بنا دینا میں نے لکھ کے دے تو جنتی مالک بن دینار کھڑے ہو گئے ادھے بے نیاز مالکا انہوں کہندے بے نیاز نے تیریاں تو جان سکتا ہے تیرا گھر بھی بناونا ہے بندے نے کہا جی لکھ کے دے آندے بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث پوری لکھ کے کہ جس نے اللہ کا گھر بنایا اللہ اس کا گھر جنت میں بنائے گا پھر لکھ دیتے نا تے تھلے لکھ دے نے مولا تو جانے تے تیرا نبی جانے میں لکھ دیتا ہی پرچی لے گیا بندہ انہیں مسجد بنا دیتی وہ دی موت دا وقت آیا تے اپنے پترانو آندہ صدوق چو پرچی لے آؤ جڑی مولوی صاحب نے لکھ کے دیتی جدو صدوق چو پرچی نکلی نا تے بہت بھی قریب ہے تے سار نکل دے پہ تے آدھا پترو وہ دسو ہے جدی موت دا آخری وقت اس پرچی تے ہوئے جدے چھ فرمان رسول لکھیا ہوئے پرچی پھڑی تے کہہ لگا پترو جدو میں مار جاواں تے اب پرچی میرے کفن چھ رکھ دیا جے میں قبر چھ نال لے جانی ہوں پرچی بھی انہاں رکھ دیتی جڑے والے کفن دے وچ پرچی رکھ دیتی لے گئے
بندے نو خواب چ ملے انہاں کہا کہ مولوی نے ٹھگی تے نہیں ماری دس کی بنیا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجوکم تارۃ اخری نادی فادخلی فی عبادی وادخلی جنتی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ دیا بندیا قبر چکی بنیا تیرے نال مولوی پرچی لکھ کے دیتی کی بنیا تیرے نال کہن لگا لوگ جڑی پرچی مالک بن دینار نے لکھ کے دیتی جس دن دی کفن چلے کے گیا اللہ میری قبر جنت دا باغ بنا دیتا ہے مالک بن دینار نے لکھیا سی اللہ تیرے محبوب دا فرمان لکھیا جن نے اللہ دا کار بنایا فرمایا ایک پرندے دے گھونسلے جنہ بجڑے دے آل نے جنہ بھی کار بنایا ان میں جنت لبنی سعودی عرب دے اندر ایک بندے نے کہا بھی میری مسجد چکے سے دی ایک اٹھ بھی نہ لگے ایک مائی آندی مستریانو وے مستریو وے ایک بیلچہ میرا بھی لالا انہاں کہا بی بادشاہ دا حکم میں نہیں لاؤنا آندی تینو سچے بادشاہ دا واسطہ ہے میرا بیلچہ لا دے مستری نے کہا کڑا بادشاہ ویندہ انہاں پڑا سچے بادشاہ دا واسطہ ہے بیلچہ لا لیا قدرت مالک دی بندے نو خواب آیا جنہیں مسجد بنائی انہیں کہا ہاں بھائی تسی بیلچہ لایا ہے انہیں کہا جی نہیں لایا انہیں کہا لایا ہے انہیں کہا جی لایا انہیں کہا جی انہیں کہا سچے بادشاہ دا واسطہ ہی پھر ڈر کے بھی اللہ دا واسطہ مننا پہنا لا انہیں کہا مائی لبو مائی لبی ہیں لگے اماں جنہیں پیسے لے نہیں لے لاؤ بیلچہ واپس لے یا پیسے لے تے جڑے والے بندہ بھی سامنے آ گیا اماں دی وے پترا جنہیں تینو خواب چے وکھایا محالم جنت دا انہیں مینو بھی وکھا دیتا ہے فرمایا جنہیں تینو رات خواب چے جنت دا مال وکھایا ہے انہیں بیلچے دی وجہ تو مینو بھی وکھاتا ہے میں ایک بیلچہ لایا ہے تو میرے دوستو میرے بزرگوں آپ حساب لگا لے اللہ بخشن واسطے بندے دے بانے لابدہ ہے بندے دے بانے لابدہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا رمضان چ جڑا بندہ صدقہ خیرات کردا ہے اللہ اس نو 700 گنا زیادہ اجر دیندا ہے یعنی ایک اٹ لاؤ گے مسجد 700 اٹ دا ثواب ایک سیمنٹ دی بوری لاؤ گے 700 بوری دا ثواب ہاں حساب لا لو کہ کتنا اجر عظیم ہے